بالحمد والنعت على من هو بالنعت الحمد على كل حال والصلاة والسلام من كل فكر وخيال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومرشدنا وهادينا قائدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یوں تو تم سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو یوں تو تم سبھی کچھ ہو یہ بتاؤ کہ بھلا تم مسلمان بھی ہو مخلص ساتھیوں مواحد بزرگوں دوستوں السلام علیکم طویل عرصہ کے بعد اللہ سبحانہ و تعالی نے ایک بار پھر مخلص ساتھیوں کی زیارت کا موقع بخشا ہے میرے تواڈے دینی مقصد واسطے مل جل کر کے بیٹھن نو اللہ پسند فرمائے اللہ قبول فرمائے ساتھیوں بھائیوں کانفرنساں جلسے علماء کرام نو دعوت دے کر کے مدعو اس واسطے کیتا جاندا ہے اللہ دے دین دا پتہ چلے دین دیاں باتاں سنائیاں جاویں پھر اس اتے عمل کی کوشش کی جائے پھر اس دے اتے اللہ جل شانہ کولوں استقامت دی بڑی الہ و زاری نال بڑی خلوت دے اندر التجا رو رو کر کے دعا کیتی جائے کہ اللہ دین حق اتے پکا رکھ اور دین حق اتے پوری امت نو قائم اور دائم رکھ. میرے ساتھیوں بھائیوں
میرے بعد بلا تعین منٹاں واسطے میرے بعد جرنیل سپاہ صحابہ سرپرست سپاہ صحابہ وکیل صحابہ رضوان اللہ علیہ مجمعین طارق اعظم صاحب مدظ اللہ العالی تشریف فرما ہونے والے نے انشاءاللہ العزیز بڑے سامنے بڑے عمدہ بیانات اور بڑے باریک باریک اور لطیف انکشافات بڑے سامنے رکھسن. ایک بار تساں بھی میرے نال دعا کر کے آمین کہو کہ اللہ انہاں دی عمر وچ وسیع برکت فرمائے. میں تھوڑے جے وقت واسطے تانوں اج پورے قرآن دا ایک چھوٹا جہا خلاصہ سنانا ہے. ساڈے اس پاکستان دے 4 صوبیاں دے اندر عرصہ دراز تو ہے کہ جھگڑا چل رہا ہے. پاکستان دا 4 صوبیاں دا کوئی علاقہ ایسا خالی نہیں جس علاقے دے اندر اے نزاع اے لڑائی اور اے جھگڑا نہ چل رہا ہوئے. وہ جھگڑا طویل ہوندیاں ہوندیاں بہت بڑا زور پکڑ چکا ہے. 2 پارٹیاں ہیں، 2 جماعتیں ہیں اور 2 ہی گروہ ہیں. ساتھیوں بھائیوں، 2 پارٹیاں پورے پاکستان دے اندر، 2 گروہ اس نزاع اتے، اس لڑائی اور جھگڑے اتے بڑے مناظرے، بڑیاں تقریراں، بڑیاں عظیم لمبیاں چوڑیاں کانفرنساں، بڑیاں تصنیفاں، بڑیاں تحریراں، بڑیاں کتاباں تک لکھیاں جا چکیاں، مگر اج تک اس مسئلے دا فیصلہ نہیں ہو سکیا. وہ جھگڑا نہ زرد ہے، نہ زند ہے، نہ زمین ہے. وہ جھگڑا صرف اتنا جھگڑا ہے جس سے بہت بڑے بڑے کفر دے فتوے تک لگ چکے اور لگ رہے ہیں. جھگڑا چل رہا ہے. وہ جھگڑا صرف اس بات کا جھگڑا ہے کہ ایک گروہ دا اے مذہب، ایک جماعت دا ایک عقیدہ اور اے ایمان کہ دکھ سکھ دے اندر، ہر حاجت روائی دے اندر، مشکل اور مصیبت دی ہر مشکل کشائی وچ کلمی طاقت نال، علماء نال، صلحاء نال، شہداء نال، انبیاء نال، اتقیاء نال، فوت شدہ ہستیاں نال، اللہ دے غیر نال اگر رابطہ کر لیا جاوے، اور اتنا ادراک رکھ دن، اتنی سوچ، اتنی سمجھ، اتنی بصیرت، اتنی بصارت اور اتنی قوت سنن دی، جانن دی، پہچانن دی، ویکھن دی، پھر مشکل کشائی کرن دی، پھر حاجت روائی کرن دی رکھ دے ہیں کہ جس دکھ وچ، جس مصیبت وچ، جس حاجت وچ
تساں اللہ دے غیر نو پکارو وہ تہاڈی حاجت روا ہو جاندی ہے، مشکل کشا ہو جاندی ہے۔ ایک جماعت ہے اے، ایک ٹولہ ہے اے، اور پکار اپنی ندا، اپنی عرضاں، اپنی اپلیکیشناں اور اپنے دکھڑے، اپنی حاجتاں اس ارادے تے یقین نال انہاں دے سامنے رکھیاں جاندیاں کہ بادشاہ اے فوت ہو جاون دے بعد اے ہستیاں اللہ دے روح دے کڈ لون دے باوجود بادشاہ اے بزرگ اللہ دے، اے انبیاء کرام، اے اولیاء اعظام، اے بہت بڑے اللہ دے پہنچے ہوئے بزرگ ساڈی پکار نو سن بھی لیندن، ساڈے حال نو ویکھ بھی لیندن اور ساڈی مشکل کشائی کر کے ساڈی ہر حاجت روائی کر دیندن۔ ایک جماعت دا عقیدہ اس پورے پاکستان دے ہر صوبے دے اندر، ہر صوبے دے ہر ڈویژن دے ضلع تحصیل وچ، ہر قصبے وچ، ہر پنڈ وچ، ہر ڈیرے تے، بلکہ ہر چار دیواری دے اندر ساتھیو بھائیو، اگر ایک باپ دے 5 بیٹے ہیں انہاں دے وچ ضرور کچھ اس بات تے متفق ہیں، اس بات تے اپنے ڈٹے ہیں کہ جو ہستیاں فوت ہو چکیاں نے، جنہاں ہستیاں نو اللہ جل شانہ نے موت دے دیتی ہے، موت دا ذائقہ تے شربت چکھ چکے نے، بادشاہ انہاں نو جس ٹائم رات ہوے، دن ہوے، صبح ہوے، شام ہوے، خلوت ہوے، جلوت ہوے، دکھ ہوے، سکھ ہوے، انسان نو کوئی حاجت ہوے، کوئی مشکل، انسان نو کوئی دکھ پوے، جس ٹائم جو انسان اس مقام تے ون کے صد مارے اس دی پکار نو سن دے، او دی پکار نو ویدھے، او دے حال کیل کال نو سن دے، سنجان دے، پہچان دے، پھر اس دی مشکل کشائی تے حاجت روائی دا پورا حق تے اختیار رکھتے۔ ایک جماعت ہے اے، دوسرا ایک ٹولہ، وہ کہندے کہ ہر دکھ اور سکھ دا ذمہ وار کون ہے؟ بولو سب بولو، ہر انسان دی ہر وقت حاجت روائی کرنے والا، بولو سارے بولو، ہر مشکل وچ، ہر مصیبت زدہ انسان دی مصیبت دے اندر کم آمن والا، مشکل دے اندر کشائی کرنے والا، ہر چھوٹی بڑی حاجت دے اندر حاجت روائی کرنے والا صرف اللہ دی ذات ہے۔ پوری کائنات مل کر کے سب صلحاء مل جاون، سب انبیاء علیہم السلام مل جاون، سارے نوری مل جاون، ناری مل جاون، سارے شجری حجری مل جاون، سارے فرقی مل جاون، سارے بری بحری ابتی نہری سری تہری پوری کائنات مل جاوے۔ بادشاہ آج تک کائنات دے اندر اگر کسی دی حاجت روائی کیتی ہے تو اللہ نے، کسی دی مشکل کشائی کیتی ہے تو اللہ نے، کسی دی عزت تے ذلت دا، کسی دے وعدے تے گھاٹے دا، کسی دے ایمان تے ہدایت تے گمراہ ہون دا، کسی نو سیدھے رستے تے لگاون دا فل اور کل اختیار ہے تو ایک جماعت ہے، ایک ٹولہ پورے پاکستان دے اندر ایس تواڈے کثیر عظیم مجلس دے اندر اور عظیم اجتماع دے اندر ایس مجمع دے اندر بھی 2 ٹولے موجود ہیں، 2 جماعتاں موجود ہیں، 2 گروہ، 2 فرقے موجود ہیں۔ ایک جماعت آدیے جو دکھ پوے پلہ رابطہ قائم کرو، ایک جماعت آدیے جو دکھ سکھ آوے رابطہ اتا قائم کرو۔ بولو، میرا خیال چند ہے ساتھیوں بھائیوں، آج فیصلہ تھوڑا جو اللہ دی کتاب کو پوچھ لگی۔ بولو بھائی، سب ساتھی بولو جزاک اللہ۔ وقت بہت قلیل ہے، حضرت تشریف فرما ہون والے نے تھوڑا جہا وقت تاکہ ایسا آئے ہیں بادشاہ کاروبار چھوڑ کر کے، طویل عریض لوگ سفر کر کے، کئی بوڑھے نوجوان بزرگ بہت بڑے قریبوں نزدیکوں چل کے آئے ہیں۔ میرا صرف مقصد یہ ہے اساں سب مل کر کے کوئی ایسی بات اللہ دی کتاب تو پوچھیے جس نال ساڈے سب ساتھیاں دا بیٹھنا بہشتی ہو جائے، سبحان اللہ، ساڈی بہشت بن جائے۔ بولو، وہ تساں اس بات تے راضی ہو کہ نہیں؟
بہشت بن دیے خدا دی کتاب نال، بہشت بن دیے پیغمبر دے بیان پاک پیغمبر دے خطاب نال۔ پوری کائنات دے اندر ساتھیو بھائیو دوستو اگر ابو بکر صدیق نو مقام ملیا ہے خدا دی کتاب نال، محمد دے خطاب نال، عمر نو عدالت نصیب ہوئی ہے، عمر نو شرف تے مقام نصیب ہوئے خدا دی کتاب نال، محمد دے خطاب نال۔ اگر عثمان ابن عفان نو حیا نصیب ہویا، عثمان نو مقام تے مرتبے نصیب ہوئے خدا دے قرآن نال، محمد دے بیان نال۔ علی نو شجاعت، قوت، ہمت، جرأت، بہادری، ایمان تے ہدایت دا توشہ نصیب ہویا ہے۔ اور میرے محمد دا چوتھا شاگرد، میرے پیغمبر دا چوتھا خلیفہ در حق اگر بنیا ساتھیو بھائیو خدا دے قرآن نال، محمد دے بیان نال، اس وچ میری بھی کامیابی، اس وچ تیری بھی کامیابی۔ ادو محمد دا بیان سنیے خدا دا قرآن۔ سبحان اللہ۔ ایک بات صرف اور عرض کر کے پھر اللہ دی کتاب دیے تو کو چند ایک آیتیں سنانے۔ پہلی بات یہ ہے، ایک بات حیران ہونے اس بات کولوں، خدا دا بندہ وہ خدا راضی ہوئے تیرے تے، وہ کیڑا کم ہے جڑا تیرا خدا کول نہیں ہو سکتا؟ بولو وہ تیری کیڑی مشکل ہے جڑی اللہ روا نہیں کر سکتا، کشا نہیں کر سکتا؟ وہ کیڑا تیرا دکھ ہے، وہ کیڑی تیری حاجت ہے؟ بتاو مسلمان، بتاو مسلمان، وہ تیری کیا ضرورت ہے جیڑی خدا کولو روا نہیں ہوندی، خدا کولو تیری مشکل کشائی نہیں ہوندی؟ اللہ دی قسم پوری کائنات کے اندر ہر دا مشکل کشا بھی خدا ہے، ہر دا حاجت رضا بھی خدا ہے، ہر دا داتا، ہر دا ہمادان، ہر دا ہما کن، ہر دا مدبر مختار، ہر دا کوئی کائنات دا متصرف فی الامور اگر کائنات کے اندر ہے تو صرف خدا۔ اس بات تے بادشاہ ایڑی چوٹی کا زور لگایا جا رہا ہے کہ جڑے فوت ہو گئے بزرگ ہستیاں بادشاہ اے ضرور تیری پکار کو سن دن، اے تیرے حال کو ویکھن۔ اس بات پہ ایڑی چوٹی کا زور لگایا جا رہا ہے، او خدا دا بندہ، او اللہ راضی تھوے انسان دے جسم دے اندر روح کم کر رہا ہے، اکھ تے روح کم کر رہا ہے، کن تے روح کم کر رہا ہے، قوت سامعہ، قوت باصرہ، قوت ناطقہ، قوت شامسہ، قوت لامسہ، ساریاں جسم دے اندر قوتاں تے طاقتاں میرے ساتھ یہ خدا بخشین تے سارا کرنٹ اے سارا سلسلہ روح نال چل رہا ہے تے روح کلے روح من امر ربی، روح خدا دا امر رب دا امر، اللہ اپنا امر بھیج دے گے، سارا کارخانہ چل پیندا ہے، خدا امر واپس لے لے۔ او کیڑی اکھ ہے جو ویکھ سکدی ہے، او کیڑا کن ہے جو سن سکدا ہے، خدا امر واپس لے لے، خدا امر اپنا پیچھا روک لے، او کیڑی زبان ہے جو جواب دے سکتی ہے، او کیڑا ہاتھ ہے جو وچوں قبر چوں نکل کے تیرے نال مصافحہ کر سکتا ہے، او کیڑا پاؤں ہے جڑا چل کے ہر جمعرات نو تیریاں وڑیاں تے آ کے تے تیریاں ارواحاں آ کے کھا سکتا ہے۔ اللہ دا امر ہے۔ اوے مسلماناں اے بجلی ہے، اگر بجلی چل پئی، بلب چل رہا ہے، سپیکر چل رہا ہے، پنکھا چل رہا ہے، استریاں چل رہی ہیں، اگر پچھو بجلی بند ہو جائے بادشاہ اج تائیں کدائی جہان جو ڈٹھا کدائی نہیں کہ جس ویلے بجلی ہوے پکھے دے تینوں پر چل رہے ہیں کہ جس ویلے بجلی ختم ہو جائے کبھی ڈٹھا نہیں کہ دو پر کھلوتے ہیں تو ایک چل رہے ہو۔ بولو کہ انسان جب تک جیندے جسم میں روح موجود ہے تب تک سب حرکتاں ایک جو سب متحرک ہے کہ جس جسم میں روح نکل جائے تر نہیں سکتا، پکڑ نہیں سکتا، بول نہیں سکتا، وہ تیرا کیڑا کن بچے ہے، وہ تیری کیڑی اکھ بچی ہوئی ہے۔ نہ تو اس بات پہ جھگڑ، نہ پاؤ اس بات پر جھگڑے۔ قرآن خدا دا سپریم کورٹ فیصلہ کتاب تو کچھ لینے کہ جھوٹا کون ہے کہ سچا کون۔ سبحان اللہ۔ لو پڑھو درود شریف اللہم صلی علی محمد، پڑھو پڑھو، بہت برکت اسی
بہت بڑا اللہ راضی تھی سی. پڑھو ایک بار اور درود شریف پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال اللہ تبارک و تعالی فی مقام آخر رب ارنی کیف تحیی الموتى قال اولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير سبحان ربك رب العزة عما يصفون. سبحان اللہ. تو سب کہو سبحان اللہ. میرے ساتھیوں بھائیوں، یہ انسان کی قسمت ہوے کھری بخت ہومن انسان دے کھڑے. اللہ دی کتاب دی ایک گل انسان دے سمجھن کون کافی. ایک دن دی گل حضرت ابراہیم خلیل الرحمان اللہ دی بارگاہ دے اندر ایک سوال پہ کریں فرما دن رب ارنی کیف تحیی الموتى. مسلمان قلعے والے ساتھیو، اگر اس گل ذہن دے اندر پکا لو، اس گل ذہن دے اندر بیٹھا لو، تیرا فیصلہ اس مقام تو بیٹھنا ہو جائے گا. اللہ دا پیغمبر ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر سوال پہ کریں دن رب ارنی کیف تحیی الموتى. اے میرا اللہ، اے میرے رب، میں دکھا کے تو مردیاں نو زندہ کیوں کر. سب کہو سبحان اللہ. میرا اللہ دکھا تو میں نے رب ارنی کیف تحیی الموتى. تو مردیاں نو زندہ کیوں کرنا میرا اللہ. حضرت ابراہیم خلیل الرحمان اللہ دی بارگاہ دے اندر اے سوال جہاں کیتا ہے، پیارے اللہ پاک نے فرمایا ہے اے میرے خلیل الرحمان اولم تؤمن، کیا تو اس گل تے ایمان نہیں لایا کہ میں مردیاں نو زندہ کرن تو کیا بیڑا. خلیل الرحمان نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا قال بلا، ہاں میرا مالکا میں اس گل تے ایمان لیا چکا ہاں. یہ گل تے یقین نہیں میرا ہے، مگر ولکن لیطمئن قلبی، تاکہ میرے دل کی تسلیاں پا ونجن میرے مالکا. لو بھائی ایک گل تے غور کرو، اگر مردے دے اندر حیات باقی ہے، اگر مردے دے اندر فوت شدہ انسان دے اندر اگر حیات باقی ہے، پھر خلیل الرحمان نے کیوں فرمایا ربا کیف تحیی الموتى، تو مردیاں نو زندہ کیویں کرنا ہے؟ جے کر اگر او دے اندر خود زندگی موجود ہے، خود اگر او دے وچ رونق موجود ہے، پتہ چلیا کہ میتا دے تے میت دے مسائل الگ ہیں، زندہ دے مسائل الگ ہیں. انسان زندہ ہے، اس انسان دے مسائل الگ ہیں، انسان دیاں ضرورتاں الگ ہیں. جب انسان فوت ہو جاتا ہے اس وقت میرے ساتھیوں بھائیو اس کے بچے یتیم ہو گئے، عورتیں اس کی بیوہ ہو گئیاں، وہ ساریاں وراثتاں تقسیم ہو گئیاں، کفن پی گیا، دفن ہو گیا، غسل ہو گئے. مگر جب تک انسان زندہ ہے، تو ہے یا میں ہاں، زید ہے یا بکر ہے، کوئی چھوٹا ہے یا بڑا ہے، کسے باشد بھائیو جب تک انسان زندہ ہے نہ دے بچے یتیم کہلا سکتے، نہ دی عورت بیوہ کہلا سکتی ہے، نہ اس کے واسطے کوئی کفن سی کے اس میں پہنایا جا سکتا ہے، نہ جنازے پڑھے جا سکتے، نہ دی قبر کھود کر کے دفنایا جا سکتا ہے. کدے خلیل الرحمان فرما دل رب ارنی کیف تحیی الموتى،
میرے مالکا مینوں دس کے تو مردیاں نو زندہ کیویں کرے نہیں. خلیل الرحمان نے جدوں سوال کیتا اللہ سبحانہ و تعالی نے فرمایا اے میرے پیارے پیغمبر فخذ اربعۃ من الطیر، میرے پیارے پیغمبر 4 پرندیاں نو پکڑ لاؤ. اللہ دے پیغمبر نے کوے نو پکڑیا، اللہ دے پیغمبر نے کبوتر نو پکڑیا، اللہ دے پیغمبر نے مور نو پکڑیا، اللہ دے پیغمبر نے مرغ نو پکڑیا. میرے مالک نے فرمایا فصرهن الیک، انہاں بولیاں سکھا لو، انہاں اپنی بولیاں سکھا لو. میرے پیغمبر کہ تساں کوے نو سدو تے تہاڈی بولی سنجان کے آ ونجے، اگر کبوتر نو سدو تہاڈی بولی سنجان کے آ ونجے، اگر تساں مور نو سدو تہاڈی بولی سنجان کے آ ونجے، اگر تساں مرغ نو سدو تہاڈی بولی سنجان کے آ ونجے. اللہ دے پیارے پیغمبر نے 4 پرندے پکڑے، انہاں نوں بولیاں سکھا دتیاں، انہاں نوں ہلا لیا. پھر اللہ تعالی نے فرمایا انہاں نوں ذبح کر دے میرے پیارے پیغمبر، انہاں دیاں سریاں الگ کر دے، انہاں دے سارے دڑ تے جسم الگ کر دے. جس ویلے پیغمبر نے کوے نوں جس ویلے ذبح کر دیتا، مور نوں ذبح کر دیتا، کبوتر نوں ذبح کر دیتا، انہاں 4 پرندیاں نوں پیغمبر خلیل الرحمان نے ذبح کر کے سریاں الگ کر دتیاں، انہاں دیاں ساریاں ذریاں الگ کر کے تے دھڑ الگ کر دیتے. پھر اللہ تعالی نے فرمایا انہاں نوں میرے پیغمبر انہاں نوں کٹ کے یکجا کر کے مور دا گوشت، انہاں دیاں کھباں کبلیٹاں، انہاں دیاں ہڈیاں تے انتڑیاں، انہاں دے سارا گوشت، انہاں دا سارا کوٹ کٹ کے ایڈا سارا جس ویلے پیغمبر نے اکٹھا کر کے خود دی مانت بنا لیا. فرمایا سمدوہن یاتینک سعیا، ایک ایک حصہ بن کے پہاڑ دی چوٹی تے اللہ اکبر، ایک حصہ بن کے پہاڑ دی چوٹی تے رکھا میرے پیغمبر. اللہ دے پیارے پیغمبر نے خلیل الرحمان نے اس گوشت دا ایک حصہ پہاڑ دی ایک چوٹی تے رکھ دیتا، دوسرا حصہ بن کے پہاڑ دی دوسری چوٹی تے رکھ دیتا، تیسرا حصہ بن کے چوتھے حصے پہاڑاں دی چوٹیاں تے رکھ دیتا. میرے سبحانہ و تعالی نے فرمایا اے میرے پیارے پیغمبر ہن ایک دے سرے چوک، ہن ایک دے گچی نے چوک لائے، ایک دے سرے نے چوک کر کے اللہ دے پیغمبر دی چونج دے چوٹھا دے کے بیٹھے نے، او دے سر پھد کے بیٹھے نے تے کلے نے اپنی سکھلائی ہوئی بولی دے اندر کڈیا. اللہ دے پیغمبر نے 4 پہاڑاں تے گوشت ٹپن لگ گیا، 4 پہاڑاں تے گوشت دے اندر حرکت تے جنبش پیدا ہونی شروع ہو گئی. انہاں دے گوشت نکلنے لگ گئے، کلے دا گوشت الگ نکل گیا، انہاں دے سارے کھب کبلیٹاں، انہاں دیاں ہڈیاں تے گوشت تے سارا الگ نکل کر کے اودا مڑ دڑ بن گیا، او دے نال کھب لگ کے آ کے تے جس ویلے سری دے نال لگ گیا. اللہ فرما دے مور دی سری چوک، ہن کبوتر دی سری چوک، ہن مرغ دیاں سریاں چوک. جس ویلے 4 سریاں پیغمبر نے چکیاں، انہاں نے اپنی اپنی بولی دے اندر سدیا، آ کر کے دھڑ دے نال لگ گئے. اللہ تعالی نے فرمایا میرے پیارے پیغمبر ویکھ لئی جانوراں نوں، اے بالکل زندہ جانور سن، انہاں نوں ذبح کر کے انہاں دے دھڑ الگ کر دیتے تے سر الگ کر دیتے. تینوں پتہ چل گیا پہلے زندہ سن تے ہن مر گئے. تے جس ویلے پھر انہاں نوں تساں پکاریا گئے، پھر انہاں نوں تساں سدیا گئے. ہن دیکھ لیا کہ سارے جس ویلے انہاں دے ساریاں گوشتاں نوں اللہ تعالی نے ایک ایک دے وچ نکھیڑ کر کے پھر زندہ کر کے تے سر دے نال آ کے لگا دیتا. اللہ دے پیغمبر دے کر کے کہن لگے اے میرے مالکا اگے علم الیقین بھی آئی، اگے مینوں حق الیقین بھی آئی، ہن مینوں علم الیقین بھی ہو گیا میرا اللہ. اللہ فرما دین وعلم ان اللہ عزیز حکیم. میرے ساتھی اللہ تعالیٰ فرما دین اے میرے پیارے خلیل الرحمان، اے لوگ دنیا کے اندر دیکھ لو اج پتہ نہیں کیڑی گل تو لوگ جھگڑا وڈے کریں. اللہ تعالیٰ فرماندا ہے، اللہ ارشاد فرما رہے اے مویاں پکارن والے، مویاں دیاں ڈیریاں دے تے ون کے آوازاں دیون والے، مویاں دیاں خانگاہاں دے تے کھلو کے پکارنا کرنے والے، انہاں نوں سد کے کرن دے، انہاں نوں سنا کے کرن دے. میں اللہ فرماندا یخلق ذبابا
تو ایک مکھی بھی نہیں بنا سکتے، ایک مکھی بھی نہیں بنا سکتے۔ اللہ پاک فرما دین مکھی بنانا کر کے نال نسل ہم جواب شیا، ایک مکھی ذرہ برابر لا کر کے اڑ جاوے، لا یسکن کذوف من ہو، اس مکھی دے کولوں ایک ذرہ تک چھڑاون دا اختیار نہیں رکھدے۔ وہ خدا دا بندہ تو بڑی بڑی مشکلات بڑی بڑی حاجت اپنی روایاں بڑے دکھ سکھ دے اندر پکار کرنے والے خدا دے کتاب نے فیصلہ کر دیتا ہے تیسرے پارے دے اندر آج ایس دور دے اندر ہر شاید جہان دے اندر میرے ساتھیوں دانے کوئی کھامن دیے پیمن دیے دودھ دے گھیو جو چیزاں بھی ہیں قیمت زیادہ بھرن کے باوجود لت دل شبہ رہتا یار وقت متا کدھر ملاوٹ ہوئی پی ہوئے، مگر دیکھو ایک کائنات کے اندر تم امواتن فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون، مرن تو پہلے دا زمانہ خدا نے موت نال تعبیر کیتا ہے، پھر تساں دنیا وچ آئے، ثم یحییکم پھر تانوں اللہ نے زندہ کیتا، پھر تانوں موت دے کر کے دوبارہ جو حیاتی نصیب ہونی ہے، دوبارہ جو زندگی نصیب ہونی ہے او اس وقت نصیب ہونی ہے جدوں تساں چل کے تے خدا دی بارگاہ وچ پہنچو۔ سبحان اللہ۔ اکبر ساتھیو بھائیو صرف انہیں 5 منٹ بس۔ اللہ اکبر، خدا دی کتاب، اللہ دا قرآن، بادشاہ اج دنیا میں سیف الملوک بیان ہوندی رہے، سب کو سکھا ہوندا ہے۔ اج بڑیاں بڑیاں کتاباں لوگوں کے سامنے پڑھیاں جاون، سب کچھ برداشت ہوتا ہے۔ خدا دی کتاب اللہ دا قرآن اگر حق بیان کیتا جاوے، خدا دی کتاب فرماندی ہے تعرف وجوہ الذین کفروا المنکر بعد اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ۔ خدا دی کتاب اللہ دا قرآن عین ایمان ہے، جس قوم دا کیتا، جس جماعت دا کیتا خدا دا قرآن ہے، خدا دی قسم دنیا وچ بھی کامیاب آخرت بھی کامیاب۔ ایک بات بس، اللہ تعالی نے فرمایا ہے میرے ساتھیوں بھائیوں 2 پیغمبر ٹرے، ایک پیغمبر موسیٰ علیہ السلام تے ایک انہوں دے ساتھی یوشع بن نون، مچھلی انہوں دے نال تے تلاش کر رہے ہیں، مجمع البحرین تک جا رہے ہیں، تلاش کر رہے ہیں۔ حضرت خضر علیہ السلام نو اللہ تعالیٰ نے فرمایا ہے مچھلی لے لو کہ جس ویلے مچھلی اتنے پانی لگے تے مچھلی زندہ ہو کے دریا میں چلی جاوے، اس مقام اتنے تلاش کر لینا۔ تو خضر علیہ السلام نو چلدیاں بڑی طویل مسافت طے کردیاں جس ویلے جا کر کے مجمع البحرین تے پہنچے، موسیٰ علیہ السلام ہی سو گئے، خضر علیہ السلام ہی سو گئے، تے مچھلی زندہ ہو کر کے دریا دے اندر چھال مار گئی۔ خضر علیہ السلام کہنے لگے جس ویلے موسیٰ علیہ السلام اٹھے میں انہوں نے دس دیاں گا کہ مچھلی دریا میں چھال مار گئی ہے۔ جس ویلے اٹھے کہنے لگے اوے میرے ساتھیا سفر بڑا لمبا ہے، سفر بڑا طویل ہے، چلیے بڑی دیر ہو گئی ہے۔ اگاں نکل گئے، کئی منزل اگاں چل گئے، اتنے جا کر کے اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام کہنے لگے مینوں کھانا دے، اس سفر دے اندر بڑی بھوک لگی ہے۔ جس ویلے کھانے دا سوال کیتا ہے اس ویلے یوشع بن نون کہنے لگے 15ویں سپارے دا آخری رکوع دیکھ لا، 16ویں سپارے دا پہلا رکوع دیکھ لا۔ آکھن لگے خضر علیہ السلام او خضر اللہ اکبر حضرت موسیٰ علیہ السلام نو آکھن لگے یوشع بن نون جڑے مقام تے ستے ہاسے او مچھلی تا زندہ ہو کے دریا دے اندر چھال مار گئی ہے۔ آکھن لگے تو مینوں دسیا کیوں نہیں؟ وہ جگہ تا تلاش کرنی آئی، وہ جگہ تلاش کرنے واسطے اساں ٹرے واسے قرآن دا فرتد علی آثار ما کسا اپنے قدماں دا نشان ویدیاں واپس اس مقام تے آئے۔ بات دا مقصد خدا دے کتاب نے دسیا ہے تساں تے دنیا دے اندر غیر پیغمبر دے بارے جھگڑا کرندے ہو، تساں غیر نبیاں دے بارے اولاد شہیداں دے بارے ولیاں دے بارے جھگڑا کرندے ہو۔ اللہ فرماندے غور کر مسلماناں پیغمبر موسیٰ علیہ
السلام کول ستے پے تے مچھلی چھال مار گئی ہے زندہ ہو کے دریا دے اندر چھال مار گئی ہے تے ستے پیغمبر نو پتہ نہیں لگا. بولو اللہ دا پاک پیغمبر، او پیغمبر اللہ دے نال ہم کلام من والا، او پیغمبر کو سور تے ہم کلام من والا پیغمبر کول ستے پین آرام فرمائی پین. ستے پیغمبر دے کولو مچھلی چھال مار کے زندہ ہو کے پانی دے اندر دریا دے اندر چلی گئی ہے. پیغمبر دے کول ستے پیغمبر کلیم اللہ نو پتہ نہیں لگا تے تیرے قبراں دے تلے پئے جوان، تیرے قبراں دے تلے پئے بزرگ کہتے سنتے ہیں. اللہ سبحانہ و تعالی نے فرمایا اے تو موت دیاں گلاں کرے نہ اے فوت شدہ دیاں گلاں کرے نہ قرآن دیا تو زندیاں دیاں گلاں کر تو ستیاں دیاں گلاں کر. سات نوجوان اولیاء اللہ نے تو ستے پیر زمین دے اتے قبراں نہیں بنیاں انہاں دے تے موت نہیں آئی. 309 سال اللہ انہاں نو سوا دیتا ہے. اصحاب کہف دا قصہ میرے اللہ نے بیان کیتا. پھر فرمایا ثم اصلنا بعثناهم لنعلم اي الحزبين احصى لما لبثوا امدا نحن نقص عليك نبأهم بالحق انهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين عصى لما لبثوا امدا. اللہ پاک نے بیان فرمایا جس ویلے نہ اٹھایا ثم بعثناهم، اللہ فرماتے ہیں صاف اٹھایا ہے تیری ایسا نہ اٹھائیے میرے ستے نو قیامت تک کسی دی طاقت ہی نہیں کہ اٹھانے والا. جب اللہ تعالیٰ نے اٹھایا آپس پہ پوچھ دن قال قائل منہم کم لبثتم، او کتنے ٹھہرے رہ گئے؟ وہ آخر لگے لبثنا یوم او بعض یوم، ایک دن یا دن کا لازا پتا تب پہ لگ جائے جس لے جا کر کے کھانا لین گئے وہ سن پڑیا 309 سال کا عرصہ گزر گیا ہے. خدا کی قسم اے مسئلہ اس واسطے بیان کرنا ضروری ہے کیونکہ اشتہار کانفرنس دے اشتہار دا عنوان ہے اشاعت توحید و سنت دے نام تے خدا دی توحید محمد کی سنت. اور اے او سٹیج جس سٹیج پر شیخ القرآن، جس سٹیج پر افکر عباد اللہ الباری سید عنایت اللہ شاہ صاحب بخاری، یہ وہ سٹیج جس پر ساری جمعیت اشاعت توحید اس مقام پر آئی. خدا کی قسم او تو مردوں دی گلاں کرنا ہے، او تو مولا دی گلاں کرنا ہے. آ ساڈے نال خدا دی کتاب تو ستے دی گل کر کے دکھا، ستے کو سنا کے دکھا، ستے کے اندر زندگی دی کوئی بات اللہ اکبر کبیرہ انہوں نے سنا کے دکھا. مومن دی بات تے پیچھے کریں. حضرت عزیر علیہ السلام دا واقعہ، موسیٰ علیہ السلام تے یوشع بن نون دا واقعہ اور حضرت اصحاب کہف دا واقعہ. اب آخری بات ہے خدا دے پیغمبر حدیبیہ دے مقام تے حضرت عثمان مکے دے اندر 3 دن تک کسے دسیا ہے حضرت عثمان شہید ہو گئے. اللہ دے نبی دکھ نال اٹھے، اکھاں دے وچوں آنسو بہے. ایک درخت تلے بادشاہ بیعت لائے رہے 1500 صحابہ دی بیعت اور فرماندن قد بایعنا علیہ الموت، اے بیعت موت دی ہے. خدا کی قسم یہ بیعت کر کے آصفاں بن رہے حضرت عثمان دا بدلہ لبن واسطے. اس وقت حضرت عثمان مکے والے نے رہا کر دیتا. میری ساتھیو آخری بات، ایک منٹ سب حضرات توجہ کرو. اللہ دا پیغمبر بنفس نفیس کتنے موجود ہے؟ آنکھوں حدیبیہ کے مقام پر. حضرت عثمان کتنے زندہ؟ آنکھوں مکہ مکرمہ کے اندر. خدا کی قسم عثمان بھی زندہ، محمد جوان بھی زندہ. نہ محمد کو عثمان کا پتا. اللہ اکبر. اگر ایسے نہیں پتا چلیا وہ تو حضرت عثمان نماز تو پڑھ لیا ہے نا. بولو نمازوں کے پردے سن کہ
دن دن 15 نمازاں پڑھیاں مگر نماز وچ او کیڑی نماز ہے جس سے درود شریف نہیں پڑھیا سارا جہان کہہ دیندا عثمان شہید ہو گئے. پیغمبر فرماندے میں نہیں مندا عثمان نماز پہ پڑھدا میرے کوئی درود آ رہا ہے. ساتھیو بھائیو حی القیوم کون ہے؟ اللہ کی ذات ہے. اللہ میں نے تو حق مسلک قرآن و سنت تے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. السلام علیکم. اکابرین علماء حق کی نایاب تقاریر کا واحد مرکز توحید کے ستاؤس نزد جلال مسجد ناری اڈا قلعہ دیدار سنگھ ضلع گجرانوالہ. یہاں سے ہر قسم کے علماء کی تقاریر مل سکتی ہے. کچھ عقل ہاتھ مارو کچھ میاں عقل سلیم تو کم لوا جڑے رسول دیا گلا اج توڑی آخیا لوگوں تے اللہ نو بھی آخیا اللہ سائیاں جڑا اے رسول منعوت فی کتاب نائے ایک باری آ بنے اسائیں دی رسالت نبوت نو اول نمبر قبول کرے سائیں. ہن آ گئے اللہ پیدا مینوں دینا تو مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به وتسات أول المسلمين برلها تسات أول المؤمنين برلها تسات أول العابدين لله برلها تسات بندے أول كافر به جت تے جاہل بندہ پیچھے اعتراض کرے سی اے علتا چونکہ مولوی جان دے ہوندے موش گافیاں مولوی کٹھدے ہوندے نہیں جی نہیں ہن تا شرک کر دے پر اہل کتاب ہن تا مشرک پر فی حکم اہل کتاب اے پتہ کوئی نہیں جو اہل کتاب تعالی میں لقبی یہود و نصارا دا تے جڑی تعلیل ہوندی ہے اسماء دے اندر نہیں ہوندی احکام دے اندر ہوندی. ہدایہ پڑھے ہو نا صفحہ 495 چوتھی جلد. تعلیل اسماء نہیں ہوندی ناواں دیاں اگاں علت متعدیہ نہیں کٹھی جاندی احکام دے اندر ہوندی ہے تعلیل. اسماء تے لقباں دے اندر تعلیل نہیں ہوندی. ہاں جی اللہ پاک پہ فرمانا لا تلبسوا الحق بالباطل حق دے نال باطل نہ ملاؤ کیوں جو جلے حق تے باطل دا اتحاد ہو گیا بغیرتی آ گئی سی تو جلے بے غیرتی آ گئی اللہ نو وطن ناراضگی آ گئی سی. اللہ تا راضی ہونا حق حق رہے تو باطل باطل رہے. انہیں میاں چٹے رڑے تے نصف نہار طرح دوروں آون والے نو پتہ لگ ونجے اے حق ہے تے اے باطل ہے. اللہ تا ہدینا ہو سبیلا اما شاکرن و اما کفورا. اساں ان طرح وکھرا وکھرا کیتا ہے حق تے باطل ہو یہ کھڑ والے نو پتہ لگ ویندا ہے اے حق کھلوتا ہے اے باطل کھلوتا ہے. ادھے اللہ دی کتاب ہے ادھے بابے دی کتاب ہے ادھے محمد رسول اللہ دا فرمان ہے ادھے بزرگ تے حضرت اوراں دے فرمان کھلن. اللہ پاک تعالی تلبسوا الحق بالباطل وتكتم الحق وانتم تعلمون. اللہ نو ناراضگی تا زیادی پئی آندی ہے جو جان دے وی ان اندروں من دے وی ان مگر ظاہر طور تے اقرار نہیں کردے کہ جے کدائیں کلیاں بیٹھے ہوویں نہ اپنے مریداں دے اندر کوئی پوچھ لوے حضرت جی ہے تو کلا اے تے دسو اج کلے بیٹھے ہیں بھلا او آدا ٹھیک ہے کہ نہیں آدن مسئلہ تا ٹھیک ہے او جیڑی گل کردا ٹھیک ہے پر سانو انہوں دی ذات
بات نہیں پوجدی میاں وہ گل ہی کٹتا تقریرا دے اندر بزرگاں نو برے بھلے آتا ہے وہ میاں اولیاء اللہ دیاں گستاخیاں کروا ہے ساڈے تھلے لگ کے نہیں رہندا ساڈی چودراج تو امامت تو سیاست نو تسلیم نہیں کروا اللہ پاک فرمان لے سردار تے او ہوندا ہے جے دے نال حق ہوے امام تے او ہوندا ہے جے دے نال حق ہوے قیادت تے سیاست دا حل وی او ہوندا ہے جے دے نال حق دیاں لہراں تے بہراں پیاں چلدیاں ہون اللہ پاک فرمان لے او بنی اسرائیل او اہل کتاب ذکروا نعمت التی انعمت علیکم وانی فضلتکم توجہ انی فضلتکم علی العالمین باقی ٹولیاں نالوں تانوں میں توحید دتی ہاں فضلتکم علی العالمین باقی جڑے جہان دے اندر موجود ہیں ٹولے تو پھر کے میں انہاں دے نالوں تے تانوں چنگا مذہب دتا ہاں تساں توحیدی چھڈیندے آئے تساں علماء چھڈیندے آئے تساں بزرگ چھڈیندے آئے باقیاں نالوں چنگے آئے مگر ایتھے آن کے سارا بھریا ڈولی کھلے ہو ایک مسئلے تے آن کے سارا میاں کیتا کرتا برباد کیتی کھلے ہو اجا بھی توجہ کر لو اوفو بعہدی اوف بعہدکم وإیایا فرحبون میرے نال کیتا ہوا وعدہ تسا پورا کرو میں تے انہی اگے پورے کردا رہنا اپنے وعدے اوف مضارعہ بولیا اللہ تے میں تے اگے ہی کریندا کھلوتا وعدہ وفائی تانوں کھویندا بھی کھلا تانوں ہڈویندا بھی کھلا تانوں پوندا بھی کھلا تہاڈیاں انہیاں گڈیاں تہاڈے کولوں پنجارو تہاڈے کولوں ایسیاں گڈیاں او ساریاں نعمتاں ہن کے نہیں میں اپنے وعدے تے پورے کیتیاں نا کہ تانوں فضلتکم علی العالمین باقی لوگاں نالوں تہاڈے اوتے زیادی اکھ بریندی آئی موحدین دی باقی لوگاں نالوں عوام وی تانوں اچھا سمجھدے آن ہن کے بنیا او تہاڈے نال لا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وانتم تعلمون